نعرہ لاحت ملا، نعرہ لاحت ملا۔ جب سیدنا عمر تشریف لائے، کلمہ پڑھا تو کیا ہوا تھا؟ نعرہ لگا تھا، ایسا نعرہ کہ ان کی کفر کی پتلونیں خراب ہو گئیں، گیلی ہو گئی۔ نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ تیر عشق صحابہ دا، یہ کون سا تیر ہے جی؟ یہ وہ والا تیر نہیں ہے، پی پی والا۔ تیر عشق صحابہ دا پار ہو گیا، میں صحابہ دا اج تو شمار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ نعرہ لاحت ملا، نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ عشق صحابہ عشق نبی، کہو بے شک ہم ابو بکر صدیق اکبر کی بات کو بھی پیغمبر کی بات سمجھتے ہیں، صدیق اکبر کی تعریف بھی پیغمبر کی تعریف سمجھتے ہیں، کہو سبحان اللہ۔ عشق صحابہ عشق نبی، گلے مرشد تو سمجھیے، ہاں سمجھیے۔ عشق صحابہ عشق نبی، گلے مرشد تو سمجھیے، ہاں سمجھیے۔ میرا مرشد میرا، میرا مرشد میرا دلدار ہو گیا، میرا مرشد میرا دلدار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ عدل صحابہ تے جس نو شک ہے، بندہ و بد نسلہ بے نک ہے۔ عدل صحابہ تے جس نو شک ہے، بندہ و بد نسلہ بے نک ہے، ہاں بے نک ہے۔ ایسے بندے نو کالا بخار ہو گیا، ایسے بندے نو کالا بخار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ کیتا قتل ہے جنہ حسین نو، عمر ابو بکر دے دل دے چین نو، دل دے چین نو۔ کیتا قتل ہے جنہ حسین نو، عمر ابو بکر دے دل دے چین نو، دل دے چین نو۔ کیویں موزی کیویں خونی او اج حبدار ہو گیا، کیویں خونی او اج حبدار ہو گیا، میں صحابہ دے یاراں دا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ نعرہ لاحت ملا، اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار ہو گیا۔ جیڑے صحابہ تے ٹھر نہیں سکدے، جیڑے صحابہ تے ٹھر نہیں سکدے، جی نہیں سکدے، مر نہیں سکدے۔ جیڑے صحابہ تے ٹھر نہیں سکدے، جی نہیں سکدے، مر نہیں سکدے، مر نہیں سکدے۔ لیک انہاں دا
लेख उन्हां दा पिट पिटकार हो गया, लेख उन्हां दा पिट पिटकार हो गया। मैं सहाबा दे यारां दा, मैं सहाबा दे यारां दा यार हो गया, बेड़ा पार हो गया। नारा लाहत मिला जो भी सहाबा दे हुबदारन, सईं दी शफाअत दे हकदार। खुश हो के बोलें सुबहान अल्लाह। जब कुछ समझ भी आ रहा है या हम ऐसे ही जाग रहे हैं? सिर्फ 6 मिनट रह गए हैं घर की हाजिरी से। घर भी जाना है, बेगम साहबा ने पूछना है कितने गुजारी है रात में। जो भी सहाबा दे हुबदारन, सईं दी शफाअत दे हकदारन। हाँ हकदारन। काला मुश्की ओ काला मुश्की जलीलो खुवार हो गया, काला मुश्की जलीलो खुवार हो गया। मैं सहाबा दे यारां दा यार हो गया, बेड़ा पार हो गया। नारा लाहत मेला इकरार हो गया, और मिल गया मैनू सहाबा दा पल्ला। कहो अल्हम्दुलिल्लाह। मिल गया मैनू सहाबा दा पल्ला, आखां अरशद हल्फन वल्ला, हल्फन वल्ला। सोझला मेरे, सोझला मेरे चारों चौधार हो गया, सोझला मेरे चारों चौधार हो गया। मैं सहाबा दे यारां दा यार हो गया, बेड़ा पार हो गया। नारा लाहत मेला, नारा लाहत मेला इकरार हो गया। मैं सहाबा दे यारां दा यार हो गया।